بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم اذ جاءتکم جنود فارسلنا علیہم ریحا وجنودا لم تروها وکان اللہ بما تعملون بصیرا۔ جویں مولا کریم نے رنگ لائے ایویں ہور کوئی تے رنگ دا نہیں، باویں جنہ بھی طاقت ور ہوئے ان دے حکم اگے کوئی کھنگدا نہیں۔ غلے نال پرے نے گودام کدرے تے کتے کھانا نو آٹا ڈنگدا نہیں۔ رب جیسا سخی ہور کیڑا ہے جڑا دئی جاندا ہے کدے منگدا نہیں۔ ہر بشر نو جنت دا ہے لالچ، کوئی چپ تے کوئی اظہار کردا تے کوئی بیٹھ مسلے تے چڑھ کے وی راضی اپنا پروردگار کردا تے کوئی سر سجدے وچ سٹ کے تے راہ آخرت دی ہموار کردا۔ او جنت اس نو ملے گی اے ثاقب کملی والے نال جڑا سچا پیار کردا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، بے شمار انگن درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، اور اللہ دے جتنے بھی نیک فرما بردار بندے گزر گئے نے، اللہ انہاں ساریاں تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرمائے۔ اللہ کریم نے اپنے محبوب پیغمبر نو رحمت للعالمین بنا کے بھیجیا۔ نبی پاک علیہ السلام نے اکثر اپنے منن والیاں واسطے بھی اور جڑے نہیں بھی مندے انہاں واسطے بھی میرے محبوب نے شفقت دا اظہار کیتا۔ بے شمار مسالہ موجود نے۔ ایک عرابی نے آ کے دیہاتی نے آ کے مسجد کے اندر پیشاب کر دیتا، صحابہ نو روکن دی کوشش کر رہے ہیں، جدو کوب کرن دی کوشش کر رہے ہیں، آپ نے فرمایا یہ کچھ نہ کہو، بلکہ بڑے پیار دے نال سمجھایا بھی اللہ والیا یہ اللہ دے گھر پیشاب کرنے واسطے نہیں، گندگی پھیلان واسطے نہیں، بلکہ اللہ دے گھر اس واسطے بنایا گیا نہیں اتنے اللہ دی نماز پڑھی جائے، قرآن دی تلاوت کی جائے، اللہ دا ذکر کیتا جائے۔ بے شمار ایسیاں مثالیں موجود نے کہ نبی علیہ السلام نے محبت دا شفقت دا اظہار فرمایا، اور بسا اوقات نبی پاک علیہ السلام نے اتنا پریشان کیتا گیا آپ دی ذات دی حد تک، تو نبی پاک علیہ السلام نے پھر بھی انہاں واسطے بدعا لئی ہاتھ نہیں اٹھائے، بلکہ طائف واقعہ تواڈے سامنے، طائف والیاں نے دعوت بھی قبول نہیں کی، الٹا نبی پاک علیہ السلام نے پتھر مارے
اور آپ دے جوتے مبارک خون دے نال بھر گئے۔ تواڈے سامنے واقعات نے، نبی پاک نے پھر بھی فرمایا اللہم اہد قومی فإنہم لا یعلمون، اللہ میری اس قوم کو ہدایت فرما، اے مینوں نہیں جان دے بلکہ یہ بھی آندا ہے، یہ نہیں جانتے میں کنا انہاں دا خیر خواہ، لیکن وہ بندے کنے بد نصیب ہون گے، انہاں دیا کنیاں پیڑیاں کرتوتاں ہون گیاں، کتنے بد اعمالیاں انہاں کیتیاں ہونیاں نے جنہ واسطے میرے نبی نے رحمت بڑے ہاتھ اٹھا کے بدعا کی تھی۔ پہلا مجموعہ پڑھایا سی خوش نصیب لوگ جنہ واسطے حضور نے دعا کی تھی۔ دوسرا مجموعہ پڑھایا وہ کیڑے اعمال نے جڑے کرن دے نال اللہ دے نبی دی دعا سانوں بھی مل سکتی۔ آج تیسرا جمعہ بیان کرنا ہے وہ کیسے بد نصیب لوگ نے جنہ واسطے رحمت کائنات نبی نے بد دعا فرمائی۔ کچھ نامی نیٹ جنہ دے نام لے کے نبی علیہ السلام نے بد دعا کی تھی، اور کچھ ایسے برے کام کرنے والے جڑے ان دے اندر ملوث ہوں گے وہ بھی نبی پاک دی بد دعا اندر شامل ہوں گے۔ پیارے آقا علیہ السلام نے ایسے لوگوں واسطے بد دعا فرمائی اور وہ لوگ عبرت دا نشان بنے۔ انہاں دی اللہ نے برائی بھی دنیا تے واضح کر دیتی اور انہاں نو عبرت دا نشان بھی بنا چھڑیا۔ صحیح البخاری اندر بات موجود ہے، حدیث نمبر 240، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام اللہ دے گھر اندر نماز پڑھ دے پہنے، بیت اللہ اندر نماز پڑھ دے پہنے۔ ابو جہل ان دے ساتھی بھی اتنے موجود نے، مکے دے کافر جمع نے، اور کچھ لوگ کہنے لگے ایکم یجیو بسلا جزور، تو اڈے جو کیڑا ایسا بندہ ہے فلاں قبیلے اندر نا، فلاں قبیلے والیاں نے اج اونٹ ذبح کیتا ہے، ان دی اوجری لیاوے تے نبی پاک علیہ السلام جدو سجدے اندر جاون تے آپ دی کمر تے رکھ دیتی جائے۔ کون ایسا بندہ ہے؟ ایک بدبخت انسان جن دا نام عقبہ بن ابی معیط ہے، کہنے لگا ایکڑا کم موقع میں لے کے آنا۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بڑے کمزور جیسے صحابی نے بیان کر دینے، میں سارا واقعہ اپنی آنکھاں نال ویکھ رہا، میں کمزور تھا، میں کچھ نہیں کر سکتا تھا۔ اے بے ایمان گیا، اوجری لے کے آیا، اور پیارے آقا علیہ السلام جدو سجدے اندر گئے نا، انہاں آپ دے دو کندھیاں دے درمیان آپ دی کمر تے اونٹ دی گندی اوجری رکھ دیتی۔ نبی پاک علیہ السلام سجدے اندر ہی پیر ہے، چونکہ اونٹ دی اوجری بھاری سی، آپ سر نہ اٹھا سکے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو کسی نے اطلاع دیتی، سیدہ فاطمہ توڑے ابا جی اللہ دے گھر اندر نماز پڑھ دے پہنے، مکے دے کافران نے اے معاملہ کیتا ہے، تیرے ابا جی سیدہ دی حالت اندر نے۔ سیدہ رضی اللہ تعالی عنہ جلدی نال گئیاں، نبی پاک علیہ السلام دی کمر تو اس اوجری نو پیچھے ہٹایا، تے نبی پاک علیہ السلام نے ان واسطے بدعا فرمائی۔ آپ فرماندے نے اللہم علیک بقریش ثلاث مرات، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے 3 مرتبہ اے جملہ فرمایا اللہم علیک بقریش، اے اللہ انہاں قریشیانو، انہاں مکے دے کافرانو اللہ اپنی گرفت اندر لے لے، اللہ انہاں تے عذاب مسلط فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم جدو بدعا فرما دے نے، انہاں کافران دا بھی عقیدہ سی،
اے نبی جیڑی بھی اللہ کو دعا کر دے اللہ دعا نو کدی رد نہیں کردا، اللہ دعا نو قبول کر لیندا۔ اے مکے دے کافر کہن لگے اس نبی دی دعا قبول ہو جانی ہے نام، اور یہ شہر ایسا ہے ایتھے دعا قبول ہو جانی ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک نبی نے 70 بندیاں دے نال اللہ ابو جہل نو بھی پکڑ لیا، شیبے نو بھی پکڑ لیا۔ اللہ اکبر کبیرہ، 70 بندیاں دے نال لے کے میرے پاک پیغمبر نے انہاں واسطے بدعا فرما دیتے، اور بدر دے مقام تے اس 7 بندے ہی ڈھیر ہو جاندے رہے۔ جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے رہے، میں خود اپنی اکھاں دے نال بدر دے کنویں اندر گرے ہوئے ویکھے نے۔ اللہ اکبر کبیرہ، میرے آویرا دوسرے نمبر تے جنگ خندق دا موقع عبداللہ بن ابی اوفا رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، خندق دے دن غزوہ احزاب دے دن انہاں مشرکان دے واسطے میرے پاک پیغمبر نے بدعا فرما دیتیا، اللہم منزل الکتاب سریع الحساب، اے اللہ قرآن نو نازل کرنے والے جلدی عذاب بھیجن والے اہزم الاحزاب، انہا کافران دے لشکر نو پجا دینا سادے، وزلزل بہم، اللہ انہا دے ناب مشرکان دے قدم زمین تے لگنے نہیں چاہی دے، انہا نو نسا دینا۔ صحیح البخاری اندر لکھے انہا مشرکان نے 1 مہینہ میرے محبوب پیغمبر تے فوج دا محاصرہ کیتا، نہ خندق نو پار کر سکتے سے، نہ حملہ کر سکتے سے، نہ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر دے بدعا دا انہا اثر ہویا، آندھی چلی انہا دے خیمے اکھڑ جاندے نے۔ اللہ اکبر کبیرہ، تے قرآن نام انج نقشہ بیان فرمایا، اللہ پاک فرماندے نے یا ایوہ الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم اذ جاءتکم جنودنا فارسلنا علیہم ریحا وجنودا لم تروها وکان اللہ بما تعملون بصیرا۔ اللہ پاک دے پاک پیغمبر فرمان دینے او لوگوں اللہ دیاں اونا نعمتاں نو یاد کرو جو اللہ پاک نے توڑے تے کیتیاں نے نام، جدو اینا تے اللہ نے لشکر پیش دیتا، اینا تے اللہ نے آندھی پجا دیتی، اللہ اکبر کبیرہ، اینا دا سارا معاملہ ہی تیس نحس ہو جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر دی بدعا انی با اثر ہوئی کہ نبی پاک دی بدعا نال خیمے انہاں دے اکھڑ جاندے، اے فوجی نس جاندے نے، بلکہ نام میرے پاک پیغمبر علیہ السلام نو اینا غصہ نبی پاک دی اور صحابہ دی اثر دی نماز بھی فوت ہو گئی اور لیٹ ہو گئی۔ نبی پاک علیہ السلام بڑے پریشان نے۔ صحیح البخاری اندر لکھیا حدیث نمبر 4111، آمینہ دلال فرما دینے مالا اللہ علیہم بیوتہم وقبورہم، اللہ دے پاک پیغمبر فرمان دے رہے اللہ پاک اینا دے کرانو اینا دیاں قبرانو آگ دے نال پر دے وے، اینا سانو عصر دی نماز تو مشغول رکھیا، سانو عصر دی نماز نہیں پڑھ دیتے۔ اللہ اکبر کبیرہ، میرے آویرہ میرے پاک نبی نو عصر دی نماز دی کنی فکر ہے، نبی پاک نے اندے فوت ہوندے دشمن دے خلاف بدعا فرما چھڑی ہے نام۔ اللہ اکبر کبیرہ،
کبیرہ تے تیسرے نمبر تے کسرا دے بادشاہ کسرا واسطے ایران دے بادشاہ واسطے میرے پاک پیغمبر نے بدعا فرمائی. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنا خط لکھ کے نام اندے وال بھیجیا. اللہ اکبر کبیرہ جدو کسرا نے خط پڑھیا نام خط پڑھ کے پھاڑ دیندا ہے. اللہ دے پاک پیغمبر نو اندا علم ہویا اس ظالم نے ایران دے بادشاہ نے میرا خط پڑھ کے انہوں پھاڑ دیتا ہے. آپ فرماندے نے فدعا علیہم رسول اللہ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ان واسطے بدعاواں فرما دیتیاں ایو مزکو کل ممزکن. اللہ سونیا جی اس ظالم نے تیرے محبوب دا خط پاڑیا اندے بھی ٹکڑے ٹکڑے فرما دے. اپنے بیٹے دے ہتھوں قتل ہو گیا اندی بھی سلطنت دے ٹکڑے ہو گئے. چوتھے نمبر دے آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم نام جدو مکہ چھڑ کے مدینے دی سرزمین وال جا رہے نام آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر کافران دے محاصرے کولوں نکل کے چاند دن غار ثور اندر اندر نام آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر غار ثور تو نکل کے مدینے دیوال جا رہے نے نا شراکہ نو خبر ہو جان دے یہ اعلان کرنے والے نے اعلان کیتا جیڑا بندہ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو لے کے آئے گا نا ایک ساؤنڈ انہوں انعام اندر دیتا جائے گا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرما دے سونے ہم انج لگدا ہے اپنا کوئی بندہ پیچھا کردا پیا ہے اپنے پیچھے پیچھے کو بندہ آ رہا ہے. آپ فرما دے لا تحزن ان اللہ معنا. میرے صدیق پریشان ہون دی ضرورت نہیں اسی کلے نہیں ساڈا رب ساڈے نال. پریشان کیوں ہونا ہے آپ کلے نہیں جا رہے اللہ دی مدد ساڈے نال ہے ساڈا رب ساڈے نال ہے اور جندہ رب ہو جائے تے انہوں کو بندہ نقصان نہیں پہنچا سکتا. اللہ اکبر کبیرہ. بہرحال انہیں نا نبی پاک علیہ السلام دا پیچھا کیتا آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی نے ان دے واسطے بدعا فرما دیتے. تے ہویا کہ اس سنے گھوڑا نام زمین اندر اپنے پیٹ تک دنس جاندہ ہے. انہوں پتہ لگ گیا کہ نبی پاک علیہ السلام نے بدعا فرما دیتی ہے تے کہنے لگا مینوں پتہ چل گیا تسی میرے واسطے بدعا کیتی ہے یہ تائیں میں میرے نہ معاملہ ہویا دعا کرو اللہ پاک مینوں نجات عطا فرمائے میں تھوڑا پیچھا نہیں کراں گا بلکہ آن والے نے بھی آگاہ کراں گا کہ میں بڑی دور تک ہویا ہوں نبی پاک مینوں نہیں ملے. نبی پاک علیہ السلام نے نا ان دے واسطے دعا فرمائی باہر آ گیا. ان وعدے دے مطابق جو بھی بندہ پچھوں آندا انہوں کہندا پیچھے مڑ چلو میں بڑی دور تک ہو کے آ گیا. نبی علیہ السلام نظر نہیں آئے. مولا فرماندے اون دی ایک اکلڑے جان سے اون دا دشمن سارا جہان سے ایون دے ایک اکلڑے جان سے اون دا دشمن سارا جہان سے اور سچے گل تے مٹھے زبان سے تائیوں سارے جگ تے جا گیا. اللہ اکبر کبیرہ. ہن میں او بندے ذکر کرنے نے جنہ واسطے سونے نبی نے بدعا فرمائی یا آقا نے ان واسطے لعنت دا لفظ بولیا. ایک دن نام سلوہ بن اکوہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ویکھے آنا آقا دے سامنے ایک بندہ اپنے کھبے ہاتھ نال کھانا کھائی جا رہے ہیں کھبے ہاتھ نال کھانا کھائی جا رہے ہیں. آمینہ دلال فرما دینے کل بے یمینے کا اے اللہ والا
لیا اپنے دائیں ہاتھ نال کھانا کھا کہن لگا لا استطیع اس ہاتھ اندر طاقت نہیں میں اپنے دائیں ہاتھ نال کھانا کھا لوا اللہ دے پاک پیغمبر نے دے واسطے بددعاواں کر دتیاں لستطاعتا اللہ کرے ان دے اندر طاقت ہی نہ رہے حالانکہ سدا کام کردا سی انہیں تکبر دے نال حدیث پاک اندر موجود ہے انہیں نال تکبر دے نال ایک کیا اے ہاتھ کام نہیں کردا سجے اندر طاقت نہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حکم عدولی کیتی آپ نے بددعا فرمائی صحابی کہندے فما رفعها الی فیہ صحیح مسلم شریف دی حدیث ہے حدیث نمبر 2021 پھر میں صحابی کہندے میں ویکھیا ساری زندگی انہاں دایاں ہاتھ نہیں اٹھیا اس واسطے کھانا کھانا چاہیے تے دائیں ہاتھ نال کئی لوگ فیشنی کھبے ہاتھ نال کھاندے نے انہاں عادت ہی بنائی کھبے نال کھانا خود بھی دائیں ہاتھ نال کھاؤ بچہ ہے بچی ہے کوئی عزیز ہے انہوں بھی دائیں ہاتھ نال کھان دی رغبت دلاؤ ورنہ نبی پاک علیہ السلام دی بددعا ایسے بندے واسطے کہ جیڑا کھبے نال کھائے گا آمینہ دلال نے ان دے واسطے بددعا فرمائی ہے جناب عمر بن ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے رہے میری چھوٹی جنی عمر ہے آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر دے گھر اندر میں زندگی بسر کر رہا ہوں آقا دے گھر اندر پرواز پا رہا ہوں میں آقا دے نال کھانا کھا رہا ہوں پیالے دے اندر پورے پیالے دے اندر میں ہاتھ کو ماریا کدی اپنے اگوں کھانا کدی آقا دے اگوں کھانا کدی وچوں کھانا شروع کر دینا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر فرما دے رہے یا غلام سم اللہ کل بیمینکا وکل مما یلیک میرے آقا نے تعلیم دیتی ہے نا کھانا کھان لگو بسم اللہ پڑھ کے کھاؤ کھانا کھان لگیا اپنے دائیں ہاتھ نال کھاؤ تے کھانا کھان لگیا اپنے اگوں کو کھانا کھانا چاہیے بلکہ نبی پاک دی حدیث دی تعلیم دے مطابق میں دس جاواں کھانا کھان تو پہلے اپنے ہاتھ دھو لو بسم اللہ پڑھ کے کھانا کھاؤ اپنے اگوں کھانا کھاؤ نا اور دائیں ہاتھ نال کھانا کھانا چاہیے کھانا کھان تو بعد اللہ پاک دی تعریف کریا کرو الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوت اور بھی بے شمار دعاواں نما اللہ پاک دے نے رزقات دیتے ہوئے رزق نو کھاؤ تے اللہ دا نام لے کے کھانا چاہیے ختم کرو تے اللہ دی تعریف تے ختم کرنا چاہیے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے چھواں بندہ کیڑا جن دے واسطے نبی پاک نے بددعا فرمائی ایتھے اکثر لوگ آندے کر سب دعا کرے جے ہڑی بکری گم ہو گئی ساڑا کٹا گم ہو گیا میں اعلان نہیں کرتا کیوں نبی علیہ السلام نے بددعا فرمائی ہے صحیح مسلم حدیث نمبر 568 تسی بھی اندے تے پکے ہو جو کسی دے واسطے نہ سفارش کرنی کوئی گل نہیں ماڑا بندہ تے کر دیو نبی پاک دی حدیث ہے آپ نے فرمایا من سمع رجلن ینشد ضالۃ فی المسجد فلیقل لا رد اللہ علیک فإن المساجد لم تبن لہذا میرے پاکا نے فرمایا من سمع رجلن جڑا کوئی بندہ انہاں سارے بندیاں وچوں جڑا بھی کوئی بندہ سنے نا کوئی بندہ مسجد دے اندر اعلان کر ینشد اعلان کردہ پیا ضالتن اپنی گمشدہ چیز دے بارے اللہ دے پاک پیغمبر فرماندے نے فَلْيَقُلْ لَا رَدَّهَا اللَّهُ انہوں چاہیے کہ یا اللہ کرے اتنو شے ملے ہی نہ یہ نبی علیہ السلام نے فرمایا اگر اعلان سنو کو بندہ اعلان کر رہے ہیں کہ میری فلاں چیز گم ہو گئی ہے کسے ویکھی دے میں نے دے دیو فرمایا اے اعلان سنو جڑا بندہ مسجد سے اعلان کر رہے ہیں گم شدہ چیز دا نبی پاک نے بددعا فرمائی لا ردہ اللہ علیکہ اللہ کرے تیری یہ چیز ملے ہی نہ ساڑھی بھی ذمہ داری ہے اسی بھی اگر مسجد اعلان سن لیے فلانے دی بکری گم ہوگی فلاں چیز گم ہوگی اگر ایسے بندے نے سنو ساڑھا بھی فرض بندہ ہے اسی بھی بددعا کریے اللہ کرے تینوں یہ چیز ملے نا کیونکہ میرے نبی نے بددعا فرمائی ہے آپ نے فرمایا اے مسجد
اس کام واسطے نہیں بنایا گیا، یہ تے اللہ دے ذکر واسطے، یہ تے نماز پڑھنے واسطے، یہ تے قرآن پڑھنے واسطے۔ اللہ اکبر کبیرہ۔ اور دوسری نبی پاک دی حدیث جامع ترمذی اندر آپ فرماندے نے اذا رأیتم من یبیع او یبتاع فی المسجد فقولوا لا اربح اللہ تجارتک۔ اگر ایسے بندے نے ویکھو کوئی چیز ویچدا پیا ہے یا کوئی چیز لیندا پیا اللہ دے کر رب دا تے بہ کے صاحب بہ کے نام کوئی چیزاں دی خریدا فروخت ہو رہی ہے، آپ نے انہاں واسطے بدعا فرمائی اللہ کرے ان دی تجارت اندر فائدہ ہی کوئی نہ ہو۔ کی فائدہ تجارت کرن دا ایسی دا کہ جن دے واسطے آمنا دا لال بدعا کرے اللہ کرے تیری تین چیز ہی نہ ملے، اس واسطے کھڑیاں چیزاں دا اعلان مسجد کرنا بالکل منع۔ نبی پاک علیہ السلام نے بد دعا فرمائی، جڑا اعلان کرے گا وہ نبی دی بد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بد دعا دا وہ مستحق ہوئے گا۔ اور 8ویں نمبر دے آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے تائزہ عبد الدینار والدرہم والقطیفت والخمیست۔ آمینہ دلال فرماندے نے تباہ و برباد ہو جائے دینار دا بندہ، درم دا بندہ، ریشمی چادر دا بندہ، اونی کمبل دا بندہ، جڑا بندہ پیسہ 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 ہی کرتا رہندا ہے، آوی مل جا آوی مل جا، دن رات پیسے پیچھے لگے ہے، دنیا داری پیچھے لگیا۔ یہ مطلب ہے نہیں کہ تھی دنیا داری کرو نا ہر وقت مسئلے تے نہیں، صحابہ نے کیتی، نبی پاک نے کیتی، آپ تجارت کرتے رہے۔ تجارت کرنا، اپنے کاروبار کرنا، حق حلال دی روزی کمانا، اینو اللہ نے اپنا فضل کیا ہے۔ ایک کماؤ، صحابہ نے محنت کیتیاں، لیکن ہر والے بندہ پیسے پیچھے رہے، آوی آ جاوے آوی آ جاوے آوی آ جاوے۔ کیا رب دے دین واسطے اسی ٹائم نہیں کر سکتے؟ رب دا حق بھی ادا کرے، بندیاں دا حق بھی ادا کرے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی نے فرمایا او تباہ و برباد ہو گیا جڑا دنیا پیچھے لگیا، دنیا دی ہر چیز مل جائے، بھی مل جائے، بھی مل جائے۔ آپ فرما دے کر انہوں مل جائے تیرا راضی ہوندہ ہے، نہ ملے تیرا راض ہوندہ ہے۔ میرے پاک پیغمبر نے فرمایا صحیح مسلم شریف دی حدیث جناب، حدیث نمبر 5259، آپ فرما دے یقول العبد مالی مالی، بندہ کہندہ میرا مال میرا مال، اینا میرا بینک بیلنس، اینے میرے پلاٹ، اینیاں میرے کوٹیاں تے، اینے میرے بنگلے، اینے میرے مربع نام۔ آپ فرما دے وَإِنَّمَا لَهُ مِن مَالِهِ سلاسن، ان دا مال تین طرح دا، تین قسم دا ہے۔ ما اکلا فافنا، جو کھا لے آئے انہیں ہضم کر لے آئے، او لابسا فابلا، انہیں پہن لے آئے انہیں بسیدہ کر لے آئے، او آتا فاکتانا۔ آپ فرمان دے رہے یا اللہ دے رستے اندر دے کے آخرت واسطے ذخیرہ کر لے آئے، اور دنیا دا مال تے دنیا تی رہ جانا ہے ناب، جڑا کھا لیا وہ بچنا ہے، پا لیا وہ بچنا ہے۔ اور میرے آویرہ اے دنیا دا دنیا تے رہ گیا، لیکن جڑا بندہ اللہ پاک دے رستے اندر دے کے آخرت واسطے ذخیرہ کر لیندہ ہے، وہی اصل مال ہے، بندے دے کمان والا۔ آپ فرما دے وما سوا ذالکا فہو صاحبن وتارکہن للناس۔ جب بندہ مر گیا ان دیاں کوٹھیاں بھی ایتھے رہ جانیاں نے، ان دے بنگلے بھی ایتھے رہ جانے، بینک بیلنس جنہ بھی پیائے، ان دے رشتہ داراں نے اپنے حصے مڑ لینے نے، ایتے بندہ فوت ہو رہا ہے اور اپنا دنیا دا مال دنیا والے واسطے چھڑ کے جا رہا ہے۔ اور کدی اللہ دے نال دل بھی لیا کرنا، اور دل پہ کلمے کی ضرب لگا، لا الہ الا اللہ، دل پہ کلمے کی ضرب لگا، لا الہ الا اللہ۔ دونوں جہاں کا خالق اللہ، دونوں جہاں کا مالک اللہ، سب کا رازق ہے ایک خدا، سب کا رازق ہے ایک خدا،
دل پہ کلمے کی ضرب لگا، اول و آخر ہے اللہ، ظاہر و باطن ہے اللہ، حافظ و ناصر ہے اللہ، لا الہ الا اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ 9ویں نمبر تے میرے پاکا فرما دے نے، لعن اللہ من ذبح لغیر اللہ، اس بندے تے بھی اللہ دیاں لعنتاں ہون جڑا بندہ غیر اللہ دے نام دی کوئی چیز دیندا ہے، کتے کالا ککڑ دے دیتا، کتے کالا بکرا دے دیتا، کالا بکرا لے کے آؤ پھر کم ہوئے گا، کالا ککڑ لے کے آؤ پھر کم ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ جڑا بندہ غیر اللہ دے نام دی کوئی چیز ذبح کر دیندا ہے، غیر اللہ دے نام تے او چڑھاوا چڑھا دیندا ہے، آپ فرماندے نے ایسے بندے تے اللہ دیاں لعنتاں۔ حدیث دے الفاظ میں سنا دینا، ترجمہ جندے کو مرضی کروایا جے، لعن اللہ من ذبح لغیر اللہ، غیر اللہ دے نام تے جڑا ذبح کردا ہے اوندے تے اللہ دے نبی نے لعنتاں بھیجیاں نے، ولعن اللہ من آوى محدثا، میرے پاک نبی فرماندے نے اللہ پاک اس بندے تے لعنتاں برساوے جڑا کسے بدعتی نو ٹھکانہ دیندا ہے، پناہ دیندا ہے، ولعن اللہ من لعن والدیہ، اس بندے تے بھی میرے آقا فرماندے نے اللہ لعنتاں بھیجے جڑا اپنے والدین تے لعنتاں بھیجدا ہے۔ تسی کہو کہ بندہ اپنے والدین تے لعنتاں کیویں بھیجدا ہے؟ صحابی نے سوال کیتا، سونیا بندہ اپنے والدین تے لعنتاں کیویں بھیج سکدا ہے؟ آپ فرماندے نے اگر کوئی بندہ کسی نو والدین کسی دے والدین تے لعنتاں بھیجے، جواباً تواڈے والدین تے لعنتاں بھیجے، او انجی ہے جویں تسی اپنے والدین تے لعنتاں بھیج رہے جے۔ اور نبی پاک فرماندے نے لعن اللہ من غیر المنار، اللہ پاک اس بندے تے بھی لعنتاں بھیجے جڑے زمین دے نشانات مٹا دیندا۔ ایک بندے دی پہلی ہولی ہولی وٹ نو نہ کئی نہ ہولی ہولی نہ بری کردا کردا ایسا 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 کئی سال گزر گیا، اینی کوئی زمین نہ نال دی بھی اپنے نام ملا لئی، بننا اگر نو توڑ دیتا، نہ کسی دا پلاٹ اپنا پلاٹ ایسا ایسا تھوڑا جا کر کے ان دے بعد توڑ دیتا۔ آپ نے فرمایا جس بندے نے کسی دی بلشت ایک گٹھ دے برابر زمین تے ناجائز قبضہ کیتا نا، قیامت والے دن 7 زمیناں دا توق پہنایا جائے گا۔ کتنی وڈی وعید ہے۔ آپ نے فرمایا جڑا بندہ کسی دے زمین دے نشانات مٹا دیندا اور کسی دا حق اپنے قبضے اندر کر لیندا، ایسے بندے تے بھی اللہ پاک لعنتاں برسائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے واقعہ بیان فرمایا، حدیث پاک اندر عقیدہ دی کتاب اندر واقعہ موجود ہے، کسی قوم والے نا انہاں اپنا ایک بت بنایا سی تے جڑا بندہ لنگے نا آکھن چڑھاوا چڑھاؤ، وہ 2 بندے آئے، ایک نو کہنے لگے یار چڑھاوا چڑھا، کہندا میرے کو کچھ نہیں گا، کہندا انج کر مکھی مار کے نا مکھی مار کے دے دے یہ تیرے نام چڑھاوا ہو جائے گا۔ انہیں مکھی ماری تو دے دیتی، اللہ پاک نے اس بندے انہاں راستہ چھڑتا، اللہ نے سیدھا جہنم میں چھوڑ دیتا۔ تے دوسرا بندہ انہوں کہنے لگے تو بھی مکھی مار کے دے دے، کہندا میں مکھی بھی ماراں گا تے اللہ دے نام دی ماراں گا، میں غیر اللہ دے نام تے بتاں دے نام تے مکھی بھی مار کے نہیں دینی، انہاں قتل کر دیتا۔ تے اللہ نے اس بندے نو سیدھا جنت دا جی ٹی رو رستہ بخا کے جنت اندر بھیجتا۔ حضرات توجہ فرماؤ، 10 نمبر دے شراب پین والا، شراب دے بارے نبی پاک نے 10 بندیاں تے لعنت بھیجی ہے۔ سنو کیڑے بندے؟ آمینہ دے لال فرماندے نے شراب نو نکالن والا، دوسرے نمبر تے جن دے واسطے شراب نکالی گئی ہے، شراب پین والا، شراب پلان والا، لے کے جان والا، لوڑ کر کے لے کے جان والا، جن دے والا جا رہی ہے، فروخت کرنے والا، شراب دی فروخت کر کے
قیمت کھان والا، شراب نو خریدن والا تے جندے واسطے شراب خریدی گئی ہے اے 10 بندے نے اللہ دے پاک پیغمبر نے انہاں تے لعنتاں بھیجیاں نے۔ 11ویں نمبر تے میرے پاک نبی فرماندے نے لعن رسول اللہ المتشبعین من الرجال بالنساء، آپ فرماندے نے اللہ پاک انہاں مرداں تے لعنتاں کرے، انہاں مرداں تے لعنتاں برسائے مرد ہو کے عورتاں دی مشابہت کر دے رہے۔ آپ فرماندے نے اللہ ایسیاں عورتاں تے لعنتاں برسائے جڑیاں عورتاں ہو کے مرد بندیاں کوشاں کر دیں۔ اپنے سامنے ماحول ہے، دیکھ لو پتہ نہیں لگتا بیبیاں کو، بیبیاں میں پینٹاں شرٹاں اور بندے بھی نہ بیبیاں جیسے لباس پا رہے نے۔ آپ نے فرمایا اس بندے تے لعنت ہے جڑا بندہ ہو کے عورت دی مشابہت اختیار کردا ہے، اس بی بی تے اللہ دی لعنت ہے جڑی بی بی ہو کے مردہ دی مشابہت اختیار کر دی۔ اور نبی پاک علیہ السلام نے مزید فرمایا جڑا بندہ عورتاں جیسا لباس پہندا ہے، جڑی عورت مرداں جیسا لباس پہن دیے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اینا تے لعنتاں برسائیاں نے۔ یہی ساڑھے معاشرے نو صحیح کرنے والے مسائل نے، لیکن آپ نے ایک کتوں سننے ہم ایک کتوں عظم ہوندے نے، اسی تے شرینی تے لگے ہیں مٹھی چیز جناب کانوں لگے تے بڑی چنگی لگ دی ہے۔ اے بھی مسائل بھی میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان کیتے نے۔ اگر اینا تے عمل ہو جائے نا یقین جانو معاشرہ بہترین ہو سکتا ہے۔ اور آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی فرما دے نے تنہ بندیاں تے اللہ پاک نے جنت نو حرام کر دیتا ہے۔ پہلے نمبر تے والدین دا نافرمان، دوسرے نمبر تے دیوس جنہوں پنجابی جب بغیرت کہنے یا بغیرت کیا جاندہ ہے، اللہ اکبر کبیرہ جنہوں اپنی عزت دا کوئی خیال نہیں۔ تیسرے نمبر تے جیڑا بندہ عورتاں دی مشابہت اختیار کردا ہے، انہاں تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے لعنتاں بھیجیاں نے۔ اللہ اکبر کبیرہ آپ فرماندے لعنت اللہ علی الراشی والمرتشی، رشوت دین والا رشوت لین والا۔ نبی علیہ السلام نے فرمایا اے دوویں لعنتی نے، انہاں دوواں تے نبی پاک علیہ السلام نے لعنت بھیجی۔ ابو داؤد دی حدیث ہے لعن رسول اللہ الراشی والمرتشی، رشوت دین والا لین والا دوواں تے نبی پاک علیہ السلام نے لعنت بھیجی ہے۔ کچھ علماء کہندے نے کہ کوئی بندہ اپنا حق لین واسطے انہوں ملدا نہیں، اپنا حق لین واسطے مجبور ہے۔ بھئی علماء دی بات کر رہے ہیں، وہ اگر پیسے دے تو ان دے اندر نہیں ہے کیونکہ مجبور ہے۔ تو ایک بندہ ان دا حق بھی نہیں ہے گا تو کسے دا حق لیندا ہے، حق ہوندا نہیں کسے دا حق لیندا۔ عام طور تے سیٹاں آئیں جناب کسے بندے دا میرٹ بندا ہی نہیں تو 10 لاکھ روپیہ لے کے 20 لاکھ روپیہ دے کے وہ نوکری حاصل کر لیندا ہے، انہیں کسے دا حق مارے ہیں۔ وہ دی نوکری بھی جنی دیر نوکری رہ گئی تنخواہ لیندا رہے گا، حرام دی تنخواہ ہے، اور انہیں حق مارا رشوت دے کے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا الراشی والمرتشی کلاہما فی النار، رشوت دینے والا لینے والا دونوں جہنم اندر جان گے۔ 13ویں نمبر دے آمینہ دے لال فرما دے رہے اگر کسی بندے نو میری امت دی حکمرانی مل گئی او انہاں تے سختی کرے گا۔ میرے پاک نبی فرماندے نے فش کو کالئی اللہ سونیا تو انہاں تے سختی فرما ومن والی جا من امر امتی شیئن فرافق بہم فارفق بہی۔ آمینہ دلال فرماندے نے جڑا میری امت دا نگران بنے گا، حکمران بنے گا، اپنی رعایت نرمی کرے گا، میرے پاک نبی نے ان دے واسطے نہ دعاواں فرمائیاں اللہ تو ہی اندے تے نرمی فرما۔ اللہ اکبر کبیرہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نام آقا فرمان دے نے راغبہ انفو فلان راغیمہ انفو فلان۔ آمینہ دلال فرمان دے نے 3 دفعہ فرمایا اللہ کرے اندہ خاک نک خاک آلود ہو جائے، نک خاک آلود ہو جائے، نک خاک آلود ہو جائے۔ صحابہ کہندے سونیا کیڑا بندہ؟ آپ فرمان دے نے جیڑا بندہ رمضان
رمضان دے مہینے دے روزے پا لیندا ہے، روزے رکھ کے اللہ پاک کو جنت حاصل نہیں کردا، اون دے تے اللہ دی لعنت۔ آپ فرما دے آمین۔ اللہ سونیا میری بھی اون دے تے لعنت۔ اللہ اکبر کبیرہ۔ اے حدیث دو طرح آندی ہے، ایک تے ممبر والی حدیث، آقا نے پہلی سیڑھی تے قدم رکھیا آمین کہی، دوسری تے تیسری تے، لیکن ان دے اندر کوئی نہ ممبر دا ذکر نہیں آندے۔ اللہ پاک دے پاک نبی فرماندے رہے جڑا رمضان دا روزہ نہیں رکھدا اون دی نک خاک آلود ہو جائے۔ دوسرے نمبر تے فرمایا جڑا بندہ اپنے والدین نو اپنی زندگی اندر پا لیندا ہے انہاں دی خدمت کر کے جنت حاصل نہیں کردا، آپ فرماندے نے اس بندے دی بھی نک خاک آلود ہو جائے۔ تیسرے نمبر تے فرمایا جڑا بندہ میرا نام سن کے درود نہیں پڑھدا ان دی نک بھی خاک آلود ہو جائے۔ اس واسطے ویرا نبی پاک دی بدعا دے کولوں بچن دی کوشش کر۔ 4 مہینے بعد رمضان دا مہینہ آنا ہی ہون تے ٹھنڈا گیا نہیں نا، اور ٹھنڈا والا سیزن آ گیا، سردی دا سیزن آ گیا، روزے رکھ کے رب نو منا لے۔ تیرے گھر اندر والدین نے یا کلا باپ یا کلی والدہ خدمت کر کے اللہ نو منا لے، نبی پاک دی بدعا کرو بچ جا۔ نبی پاک دا نام آوے محمد صلی اللہ علیہ وسلم، جدو بھی نہ آوے پیار تے محبت نال نبی پاک دی ذات تے درود پڑھیا کر، نیکیاں کمایا کر، نبی دی بدعا کرو بچیا کر۔ او بیلیا حضور دیا سنتاں اپنایا کر، او بیلیا حضور دیا سنتاں اپنایا کر، دن راتی سونے تے درود پہنچایا کر، دن راتی سونے تے درود پہنچایا کر، او گھر رہن گیاں سدا خوشحالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، او پیارا مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، اور پیار سونے آقا دا سینے وچ ہوئے، پیار سونے آقا دا سینے وچ ہوئے، کلی کرن لئی مدینے وچ ہوئے، کلی کرن لئی مدینے وچ ہوئے، بندہ رج رج کے ویکھے پھر جالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ مکے دے کافراں نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اینا تنگ کیتا، اینا تنگ کیتا، آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں واسطے بدعا فرما دتیاں۔ اللہ سونیا 7 سال انہاں تے جویں یوسف علیہ السلام دی قوم تے 7 سال اللہ انہاں تے کیسالیاں نازل فرما دے۔ اللہ اکبر کبیرہ، کیسالیاں پہ جاندیاں نے نام میرے ویرا، لوکی چمڑا تک کھان تے مجبور ہو جاندے رہے، لوگ مردار کھان واسطے مجبور ہو جاندے رہے۔ ایک دن نام میرے ویرا انہاں کی ویکھیا بھوک دی وجہ تو اینے کمزور ہو گئے، آسمان وال ویکھن تے دھواں ہی دھواں نظر آیا۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر کو سردار ابو سفیان آیا، آ کے کہندا ہے محبوبہ تہاڈی امت تہاڈی قوم نہ مر رہی ہے بھوک نال، اللہ کو دعاواں فرما دیو۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی، اللہ سونیا ایک کیسالی ختم کر دے، اللہ جے دوبارہ تیری حکمت علی کرنا پھر انہاں تے کیسالی مسلط کر دینا۔ میرے پاک نبی نے قرآن پڑھیا، فَارْتَقِبْ يَوْمَ تَأْتِي السَّمَاءُ بِدُخَانٍ مُبِينٍ،
آخری بات سنو تے بات نو ختم کریے نام آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر نے نبوت دا اعلان کرن تو پہلے اپنی بیٹی ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا نکاح اپنے سکے چاچے دے پتر او طیبہ نال کیتا ہویا ہے نام اللہ اکبر کبیرہ ادھروں سورہ لحم نازل ہوئی نام انہاں نو بڑے غصے چڑھے بات مکسر کردا جاوا ابو لہب دا ذکر آیا ہے اون دی اللہ پاک نے چنگی لا کے رکھ چھڈیے نام اللہ اکبر کبیرہ جناب اندا بیٹا او طیبہ شام ول اپنا تجارتی کافر لے جان لگا کہندا پتر جان تو پہلے محمد کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیٹی نو طلاق دے کے جا پھر میرا دل راضی ہوندا ہے اللہ اکبر کبیرہ یہ نکاح ہی ہویا سی رخصتی نہیں سی ہوئی میرے پاک پیغمبر دی بیٹی انہاں دے گھر یہ نہیں سی گئی نا اللہ اکبر کبیرہ اے ظالم آیا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بھی توہین کردا ہے کہندا اپنی بیٹی اپنے گھر رکھ میں تیری بیٹی نو اپنے گھر نہیں لے کے جانا میں طلاق دینا وا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم دا دل بڑا دکھیا نالے دین دی بھی توہین کیتی نا میں کل ہی نیٹ تے پڑھدا پیا سام اس ظالم نے تھکن دیاں کوششاں کیتیاں اللہ نے اپنے محبوب نو بچا لیا اللہ اکبر کبیرہ میرے نبی نو اینی تکلیف ہوئی اوے بیٹیاں والے ہو جان دے جناب بیٹیاں دا دکھ کنا ہویا کردا ہے آپ فرماندے اللہم سلط علیہ قلبا من کلاب کعب اللہ سونیا انہاں جنگل دے کتیاں وچوں جنگل دے شیراں وچوں کدے شیر نو این دے تے مسلط کر دے کر گیا نا اپنے باپ نو سارا معاملہ دسدا ہے کہندا میں ابا جی چنگی نبی دی توہین کر کے آیا تے باپ کہندا اونے کی کیا کہندا ابا جی انہاں کیا اللہم سلط علیہ قلبا من کلاب کعب اے اللہ تو این دے تے جنگل دے کتیاں تو کسے کتے نو مسلط کر دے اللہ اکبر کبیرہ کہندا پترام ہن مینوں تیری جان دی فکر ہے اس محمد کریم نے جڑی گل کر دتی ہے او کہ روے گی نا اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اے کہندا اے نبی ایسا اے دشمن کردار دی گل کر رہے اے نبی ایسا انہیں جڑی گل کر دیتی ہے اے ہو کے رہنی اس واسطے ویرا میں عرض کرنا چاہنا اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں جب لوگ کہیں بھی طیبہ کے بازار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں ہر سمت جمال ہے آقا کا جا کر تو دیکھو مدینے میں طیبہ کے در و دیوار سبھی سرکار کی باتیں کرتے ہیں والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پہ فرما کر قرآن میں رب تعالی بھی خود یار کی باتیں کرتے ہیں آنکھوں کے سامنے آ جائے سب جلوے گنبد خضرا کے جب لوگ ان کے پیارے پیارے دربار کی باتیں کرتے ہیں اندہ یقین سی جس نبی نے جیڑی گل کر دیتی ایویں ہوئے گی نا قافلے والے نو کہن لگا اوے قافلے والے جتنے بھی رات گزار ہونا سارا سامان
سامان کٹھا کر کے آسے پاسے تسی لیٹنا ہے، درمیان چ میرے پتر نو لٹانا ہے، مینوں تے دی جان دی فکر ہے نا۔ اے چل دے ایک جگہ تے شاماں پہ جاندیاں نے، انہاں قافلے والیاں نے آسے پاسے اونٹاں نو کھلار دیتا، اگے سامان جمع کیتا، سب تو اوپر نہ انہاں جناب او طیبہ نو سلا دیتا۔ اللہ اکبر کبیرہ، اللہ پاک دے پاک پیغمبر دی بدعاؤں کا مان لگیے، آمینہ دے لال دی بدعا نے انہاں اثر کیتا۔ ایک جنگل وچوں شیر آیا، اے ساریاں دے منہ سونگدا ساریاں دے منہ سونگدا او کیڑا بندہ ہے جنہیں آمینہ دے لال دی توہین کیتی ہے، جندے منہ وچوں نبی پاک دی توہین دی سمیل آ رہی ہے۔ اے سونگدا چھلانگ مار کے اتے گیا، انہیں او طیبہ نو ہلا کے گیا۔ اللہ والا کہندا ہے نا، اللہ پاک نے انہوں قوت گنجائی عطا فرمائی، کہندا ہے جتھے اللہ دے نبی دے دشمن ہون اوتے تیرا کی کام ہے؟ اللہ دے نبی دے دشمن ایتھے دنیا تے زندہ رہ جن، انہوں زندہ رہن دا حق نہیں، انہوں چیر پھاڑ کے ٹکڑے کر کے رکھتا۔ اللہ دے کرو دعا اللہ تعالیٰ عمل